وا اللہ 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 حبشوں آئی شان تک لے سارے کہو یار سبحان اللہ اگر تسی تھوڑے آئے ہو تو میرا قصور تو نہیں سارے کہو سبحان اللہ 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 توجہ کرنا حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے وہ پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے ہور پیا چلتا اے او زمین یوتے جنت دے وچ شور پیا جنت دے وچ شور پیا جنت دے وچ شور پیا کونے بلال کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سوہنا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹورتا کون اے ہور پیا ٹورتا اے او زمین یوتے جنت دے وچ شور پیا ایک کو نہ زیادہ کھولو توجہ کرنا ذرا محبت دا اظہار کرو محبت دا اظہار کرو توجہ کرو ایک جملے میں اگلے دن ویاڑی اندر پڑھے نے اللہ جانتا لوگوں نے محبت دی بڑی خیر کر دیتے ہیں لیکن میں صرف تواڈے کولوں سبحان اللہ منگی ہے توجہ کرنا ذرا کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سوہنا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے ہور پیا چلتا اے او زمین یوتے جنت دے وچ شور پیا نبی پاک دی حدیث کا ترجمہ کرن لگا حشر دے ہاڑے عرش تھلے نور ممبر لگے حوصل اذان نہ دیون والے سارے تہجد دے بانگے ہو دسمبر دیاں سردیاں اندر سخت ٹھٹر دی سردی اندر فجر دی اذان واسطے آن والا بابا کوئی معمولی بندہ نہیں ادھر ویکھ میں کی کہہ رہا ہوں حشر دے ہاڑے عرش تھلے اوے نور ممبر لگے حوصل اذان نہ دیول والے سارے ممبراتے پھپے حوصل بلال حوصل وچ وجالے باقی سجے کھپے حوصل آقا پوچھ دے جنت دے اندر ٹورتا کون اے ہور پیا ٹورتا اے او زمین یوتے جنتاں دے وچ شور